امام شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈے مرشد کرم کمایا خواجہ شفیع عطا فرمایا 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 ساڈے مرشد کرم کمایا ساڈے مرشد کرم کمایا ساڈے مرشد کرم کمایا خواجہ شفیع عطا فرمایا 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 جن نے دسیا حق دارا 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 نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے جی ساڈا مرشد امام شاہ ساڈا مرشد مہر علی شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈے مرشد مہر علی شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے غیراں کولوں جان چھڑا غیراں کولوں جان چھڑا غیراں کولوں جان چھڑا غیراں کولوں جان چھڑا وحدت اساں پیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے جی ساڈا مرشد مہر علی شاہ نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد خواجہ شفیع نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد خواجہ شفیع نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد محمد رضا نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد محمد نظر ساڈے تے ساڈا مرشد محبوب فرید ساڈا مرشد محبوب فرید ساڈا مرشد محبوب فرید ساڈا مرشد سعد اللہ ساڈا مرشد فضل احمد ساڈا مرشد فضل احمد ساڈا مرشد سعد اللہ نظر ساڈے تے کیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے غیراں کولوں غیراں کولوں جان چھڑا غیراں کولوں جان چھڑا وحدت اساں پیتی ہے ساڈا مرشد امام شاہ نظر ساڈے تے کیتی ہے